پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ چھٹی سنگھ پورہ قتل عام کو 23 سال مکمل ہو چکے ہیں۔ سن 2000 اج دے دیہڑے بھارتی وردی پوش دہشت گرداں سن مقبوضہ جموں کشمیر ضلع اسلام آباد دے چھٹی سنگھ پورہ گرام پیس پٹا کے رات کے وقت سکھ برادری دے 36 سکھاں دا قتل عام کیتا سا۔ 20 مارچ سن 2000 چھٹی سنگھ پورہ قتل عام دی دردناک یاداں دا دیہڑا ہے۔ 23 سال گزرن کے باوجود چھٹی سنگھ پورہ قتل عام دے متاثرین انصاف تھے محروم ہیں۔ بھارت سن ایک سوچی سمجھی سازش کے تحت اس وقت دے امریکی صدر بل کلنٹن دے دورہ بھارت کے موقع دے سن 2000 19 اور 20 مارچ دی درمیانی رات RSS دے نال مل کے سازش کر کے اپنی سفاق فوجیاں دے ہاتھوں 36 سکھاں دا قتل عام کروایا۔ چھٹی سنگھ پورہ قتل عام تھی بعد بل کلنٹن سن اپنے بیان وچ آخیا سا کہ اس واقعے تھی اندازہ لایا جا سکتا ہے کہ کشمیری عوام کن حالات وچ زندگی گزار رہے ہیں۔ بل کلنٹن دا یہ جملہ مقبوضہ جموں کشمیر وچ جاری بھارتی دہشت گردی دے خلاف ایک چارج شیٹ اسی۔ خود مقبوضہ جموں کشمیر دے سکھ برادری اور دنیا پار وچ مقیم سکھاں سن چھٹی سنگھ پورہ قتل عام وچ بھارتی حکومت کو براہ راست ذمہ دار ٹھہراندے ہوئے آخیا سا کہ اس قتل عام دا مقصد سینکڑا سالاں دے جاری مسلم سکھ بھائی چارے کو نقصان پہنچانا سا۔ چھٹی سنگھ پورہ وچ 36 سکھاں دا صفاقانہ قتل عام بھارت تا جھوٹا فلیگ آپریشن اسا جس دا مقصد پاکستان کو دہشت گردی دے سرپرستی دے طور دے اتے پیش کر کے لکھاں قربانیاں تھے مزین کشمیری عوام دی جدوجہد آزادی کو بدنام کرنا سا۔ چھٹی سنگھ پورہ وچ 36 سکھاں دا قتل عام کشمیری عوام دی حق خود ارادیت دی جائز جدوجہد کو عالمی برادری دے سامنے دہشت گردی دے طور دے اتے پیش کرنے دی ایک ناپاک کوشش آسی، کیونکہ تحریک آزادی کشمیر اور پاکستان کو بدنام کرنے دے واسطے چھٹی سنگھ پورہ جیسے قتل عام کیتے گئے ہیں۔ مقبوضہ کشمیر دے رہنے والے سن پچھلے 33 سالاں وچ بھارتی فوج دے ہاتھوں وحشانہ قتل عام دے اس طرح دے کافی سارے واقعات دیکھے ہیں۔ بھارت تے ان بزدلانہ حرماں کے باوجود کشمیر دے رہنے والوں دی خون دے سگی ہوئی تحریک آزادی نہ صرف جاری ہے بلکہ حق خود ارادیت کے واسطے آج بھی جانا دے نذرانے پیش کیتے جا رہے ہیں۔